کے غم خوشیاں ہزارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ یار ذرا جنہوں پیار ہے نا آقا علیہ السلام نا پیار ہے، جملہ سن کے سبحان اللہ کہنا یار نہیں تانوں پولیس پھاڑ دی، دوبارہ جملہ پیش کرنا طرف کے سبحان اللہ دی آواز آنی چاہیے دی ہے۔ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، ہاں اپنا بلندی تے نصیب کریے، جنت چ جاون لئیے راواں مل گئیاں، جنت وچ جاون لئیے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ اور عمر تے صدیق دی تو شان ویکھ لے، جنت چ انہاں دا مقام ویکھ لے، جنت چ انہاں دا مقام ویکھ لے، سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ اور کوٹلی رہے ابو بکر دے رہن والے اور جنہوں حضرت ابو بکر صدیق نال پیار ہے نا، اے جملہ سن کے آخر تے چپ نہیں رہنا، ہاتھ دا اشارہ کراں گا، سینے جو سبحان اللہ دی چھال ہونی چاہیے، توجہ نہ سماعت فرماؤ کہ یاد کرے او ویلا یارے غار دا، یاد کرے او ویلا یارے غار دا، گود سی صدیق دی تے مٹھ سرکار دا، او گود سی صدیق دی تے مٹھ سرکار دا، گود سی صدیق دی تے مٹھ سرکار دا، راجے کے دیدار لئی، راجے کے دیدار لئی تھاواں مل گئیاں، راجے کے دیدار لئیے تھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ اور آؤ اج سونے تے درود پڑھیے، ہر ویلے گھر گھڑی صبح و شام پڑھیے، ہر ویلے گھر گھڑی صبح و شام پڑھیے، پڑھے درود تے، پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آخری کلام اور میرا سلام قبول کیجئے، اور اس سے پہلے دعا کروانا چاہتا ہوں، بلند آواز سے آمین کہیے گا۔ کچھ دن قبل میری والدہ محترمہ اس دنیا سے رخصت فرما گئی، دعا کریں اللہ تعالیٰ میری امی جان کو کروٹ کروٹ جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔
اور جن کے والدین اس دنیا میں نہیں ہیں اللہ تعالیٰ ان کے بھی درجات بلند فرمائے، اور جن کے والدین اس دنیا میں حیات ہے اللہ تعالیٰ ان کو صحت ایمان والی زندگی عطا فرمائے۔ عظمت ماں کے حوالہ سے کلام اور میرا سلام قبول کیجئے گا۔ شاعر کہتا ہے پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، جد ماں دا سایہ اٹھ جاوے، جد ماں دا سایہ اٹھ جاوے، او وچ جسم دے رہندی جان کوئی نہیں، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، ماں دل دے درد ونڈوندی اے، بڑے حوصلے ہوندے ماواں دے، او بڑے حوصلے ہوندے ماواں دے، اج پوچھو اس دل دے کولو، اج پوچھو اس دل دے کولو، او وچ جگ دے جس دی ماں کوئی نہیں، اج پوچھو اس دل دے کولو، وچ جگ دے جس دی ماں کوئی نہیں، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، اور دنیا دے اندر بندے دے ہوندے نے ہور سہارے وی، ہوندے نے ہور سہارے وی، پر سچ آکھا میں رب دی سو، پر سچ آکھا میں رب دی سو، ماں ورگی ٹھنڈی چھاں کوئی نہیں، پر سچ آکھا میں رب دی سو، او ماں ورگی ٹھنڈی چھاں کوئی نہیں، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، ماواں دے دل نرم گلابو تے قد کر سن قبول جدائی تے کر دیون قربان خزانے کر لین قبول گدائی، اور ماوا پترا دا ہر عیب چھپاوے، کوٹلی دے رہن والے ہو ماوا پترا دا، ماوا پترا دا ہر عیب چھپاوے، تے نہ سنن کدے برائی ربانیو محروم مرادو، وہ جنہیں ماں باپ دی قدر نہ پائی، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، جد ماں دا سایہ اٹھ جاندا، او وچ جسم دے رہندی جان کوئی نہیں، اور ماں باپ دیاں جھڑکاں وی لوگو رحمت دا باعث ہوندیاں نے، ماں باپ دیاں جھڑکاں وی لوگو رحمت دا باعث ہوندیاں نے، وہ جنہیں ماں باپ دی قدر پچھانی نا، جنہیں ماں باپ دی قدر پچھانی نا، او دو جگ وچ اس دا نا کوئی نہیں، جنہیں ماں باپ دی قدر پچھانی نا، دو جگ وچ اس دا نا کوئی نہیں، پترا لئی رشتہ ماں ورگا سچ آقا وچ جہان کوئی نہیں، جد ماں دا سایہ اٹھ جاوے وچ جسم دے رہندی جان کوئی نہیں۔